يا بوب يا قو كتاب برك يا دام محتاج سيدانا يا لوت دارا ام كسداريا هان قول دے قول الحاج فات جگر گیا اے جدا شمر نے لٹیا اے مڈی بیوا بھائیں دعائے ظہور امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في حاضر الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقا طوعا وتمتعه فيها طويلا اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجا لمحمد ملك صلوات صل على محمد وعلى بسم الله الرحمن الرحيم خطبہ کافی کیونکہ اتنا وقت ہی نہیں مجلس پاک دا آغاز مولا دے فرمان تو اکو فرمان پڑھ کے اک وین کر کے ممبر بھائیاں دے حوالے جے تہاڈا ساریاں دا ارادہ ہوئے تے مولا امیر المومنین مولا علی علیہ السلام دا فرمان پڑھ لئیے سارے مل کے صلوات سونی جی پڑھو جو میں فرمان مولا دا پڑھا اللہم صلی علی محمد امیر المومنین مولا علی علیہ السلام پہ فرما دنے 95% بندیاں نے جہنم وچ جاونا ہے خوشبو دی وجہ تو اوئے ہوئے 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 بندے پریشان وی ہو گئے نے مجلس ہو نہیں جو چار دواری دے اندر ہی موجود ہے ایسا دور ہے مجلس ایتھے ہو رہی ہے سنن والا کدائیں بیٹھا ہے تے جتھے کوئی ذکر آلے محمد سنے اتنا سوچن تے مجبور ہو جائے جنہ دا ذکر ہے انہ دا اللہ دے پاک قرآن نال کی رشتہ ہے نبیان دے سلطان نال کی رشتہ ہے میرے مولا علی علیہ السلام پر فرما دنے 95% بندیاں نے جہنم میں جانا ہے خوشبو دی وجہ تو جی میں تو ساں بیٹھے ہیں پڑھ دے پایا بندے امیر المومنین مولا علی علیہ السلام نے گل کی تھی بندہ اٹھ کے کھڑا ہو گیا مولا او خوشبو کیڑی ہے او عطر دی خوشبو ہے کستوری دی خوشبو ہے مولا ہر کوئی خوشبو لاؤندا ہے خوشبو تا دسو کیڑی خوشبو دی وجہ تو بندیاں جہنم میں جاؤنا ہے امیر المومنین مولا علی علیہ السلام پر فرما دنے نہ عطر دی خوشبو ہے جاگی تھوڑا جا نہ او کستوری دی خوشبوئی مولا خوشبو کیڑی ہے امیر المومنین مولا علی علیہ السلام پر فرما دنے جڑے 6-7 قسم دے ٹکر گھر وچ پکانا ہے انہاں دی خوشبو ویندی ہے کئی غریب دے گھر وچ انہاں دا دل کردا ہے میں بھی کھاواں ہاں جدوں اندے گھر وچ کھانا نہیں ویندا اسے خوشبو دی وجہ تو جہنم وچ ویسے اسے علی دیاں دھیاں رول گئیاں سارے آج میں سے واسطے آئے ہو جو 18 ماہ رمضان ہے حق میرا نہیں بندا میں لمبا پڑا بس وین کرنا چاہدا تے وین بالکل موقع دا کرنا چاہدا جو اج 18 ماہ رمضان ہے تے عید بالکل قریب ہے تے عید انہاں دی ہوندی اے جنہاں دے گھر وچ کوئی نقصان نہ ہویا ہوئے بسم اللہ کرا مولا تانوں وسدا رکھے آوے عید تے ہر کوئی خوش ہوندا اے میں غلط گل کیتی اے آوے کوئی خوش ہوں دے کوئی عید نراس ایسا کون ہر عید تے توفے او لاشاں دے دتے جگنے آلے اباک
یزید دیالیا اجڑ گئی گل رارو اے عباس بھرا کو او بھائی عید دلا لرگ گئی یادے رہے حق لانے دے ماکو اللہ لعنت اللہ علی قوم الظالمین واسط ظالم اللہ زندہ جنگل مومنین کرام